میں نے جو آیات کریمہ پڑھی ہیں وہ غزوہ احد شریف کے بارے میں. ہمارے آقا مولا صلی اللہ علیہ وسلم بنفس نفیس حضور 27 جنگوں میں حضور خود تشریف لے گئے اور تلوار پکڑ کر حضور تشریف لے گئے. اور اللہ نے وہ منظر بیان فرمایا، میرے حبیب آپ کی امت کو یاد کرے اس وقت کو جب آپ صبح صبح صحابہ کو ان کے مورچوں پر قائم کر رہے تھے. آپ نے یہاں کھڑے ہونا ہے، آپ نے یہاں کھڑے ہونا ہے. للقتال، کیوں جی؟ للقتال، لڑائی کے لیے حضور آپ اپنے غلاموں کو کھڑا کر رہے. ہم کمزور آدمی ہیں لیکن اتنے بھی کمزور نہیں ہیں کہ حضور کی سیرت بیان کرنے میں ڈنڈی مار جائے. باطل کے فال و فر کی حفاظت کے واسطے یورپ زرہ میں ڈوب گیا دوشتا کمر. اقبال کہنا ہو کافرہ نے ایٹم بم بنا لے انہیں سٹ بھی دیتے کہ تم اجے تک اپنے نبی دی تلوار کھل کے بیان نہ کر سکے ہو. یہ اجے تک تقریر کر دیں کہتے ہیں اسلام امن سے پھیلا، اسلام اخلاق سے پھیلا. تو میں نے کہا حضور جو تلوار پکڑ کر کے تشریف لے گئے پھر اس کے بارے میں تمہارا کیا خیال ہے؟ یہ جڑی تعلیم ہے تعلیم مغرب. اقبال کہتے پڑھن گیا یورپ وچ کلندر لاہوری ہے بادشاہی مسجد نال لیٹے. اقبال مصور پاکستان، محسن پاکستان، اس احسان دا بدلہ موجودہ حکومت نے یہ دیتا کہ اقبال دی چھٹی منسوخ کر. نہیں لعنت کی پہلی پڑھی ہوئی ہے ان پر جیڑی انہاں تے پئی انہاں دی نسل بھی یاد رکھے. او بہوں ڈاڈا ہے ہاں انہاں سمجھے سی بھئی اسی انجی رہنا ہے تے او تے بہوں ڈاڈا ہے. او تے چھوٹے چھوٹے بچیاں کو ابو جال مروا دیندا. او بہوں ڈاڈا ہے. وہ تو فرعون نو 2 غوطے دے تے من جاندہ اس سے. صرف 2 غوطے دی مارے فرعون 400 سال بک بک کرتا رہا انا ربکم الاعلی، میں بڑا رب ہوں. حتی اذا ادرکہ الغرق، قرآن نے بیان کیتا جب وہ ناک وچ پانی وڑیا نا تو 2 غوطے آئے، کہنے لگا ہن میں منیا، ہن میں من گیا. رب نے فرمایا الان وقد عصیت قبل وکنت من المفسدین، پہلے تو بک بک کردا سی تے ہن منیا ہی. بس انسان اتنا ہی ہوندا، چیخ اٹھے. انہاں دے لیڈر دے خلاف عمران کوئی میں کوئی عمران دا حامی نہیں ہے، وہ بھی وہی ہے. ہاں ایک کو جائے ہیں سارے. ہاں گل ادو پڑھنی جدو محمد عربی دا کوئی غلام ہے. اپنے اندروں بدلو، اندروں ہاں سمجھ آئی نا بات. اپنے آپ نو بدلو. بڑی ہو گئی، ہاں بڑی ہو گئی. حضرت سعد ابن ابی وقاص تے حضرت سلمان فارسی ہیں جدو آ رہے ہیں نا دریا دجلہ تے انہوں پل توڑ دیتے تے سامنے وہ بیٹھے کافر رومی. تو گل میں بڑی پتے دی کرن لگا ہے، یاد رکھنا. ہاں فین اللہ ما منعتہ، غزوہ احد جی حضور خطبہ دینے فرمایا اللہ اسی کے ساتھ ہوتا ہے جو اللہ کی اطاعت کرتا ہے. ہاں آج مسلمان ذلیل کیوں ہیں؟ نہ ساری رات فلمہ ویکھن تو بعد تے سویرے کشمیر فتح نہیں نہ ہوتا. رام کھان نال تے رشوت کھان نال تے سویرے سود تے پیسے بینک جو لین نال تے نہیں نا برمندیاں بچیاں دی چیخاں دی آوازاں سنیاں جا سکتی. ایک میں وہ بڑا طویل خطبہ ہے غزوہ احد شریف دا جڑا حضور نے پڑھیا تو مراد حضور نے بیان فرمایا. وہ دے وچ ایک گل بھی کوئی نہیں بھئی اسی واپس جا کے مدینہ پاک گلیاں بنواواں گے. ہاں وہ دے وچ ایک گل بھی کوئی نہیں حضور نے فرمایا ہوئے کہ اسی مدینہ پاک گھر گھر پانی پہنچاواں گے. یہ اسلام آ جائے نا تو پانی آپ گھر پہ چلا جاتا. جی اسلام کوئی نہ آوے تو دیکھو انہاں منگتا پہلے تو روٹی واسطے لوگ لینا لگتے سن اور پانی واسطے لگ. اس قوم نے حالت دیکھو. وہ جی اتنے فلٹر لگیا، وہ جی اتنے فلٹر لگیا، گھروں نپے جناب بچے نال بٹھائے نال کولر نپے ہوئے پانی بھرن واسطے. اور ایک کام تو پنڈا چ ہوندا سی پہلے. تو لاہوریاں نو کی ہویا؟ لاہوری بھی کولر چکے نسی پھرتے. جو تیرے در سے یار پھرتے پھر در بدر یوں ہی خار پھرتے. بے ایمان نہیں ہوئے. ہاں جو تیرے در سے یار پھرتے اے سمجھتے ہیں پیسے نہ آلشے لبنی جلے ہو تو انہوں پتہ ہی کوئی نہیں. جب اللہ دے عذاب آنے پھر ہاتھ چیزاں بھی ہوندیاں پیسے کوئی چیز کوئی نہیں لبدی. واپس آؤ حضور دے دین دی طرف. بس اتنا ہی ساڑا مقصد ہے اور کوئی مقصد کوئی نہیں. اے لبیک جڑے تسی نعرے لا رہے ہو، میں اتنے باولپور وکٹوریا اسپتال ہے جو تیمارداری کرن گیا بیماراں دی انہاں جڑیاں میں داستانہ سنائیاں نا اتھے کہ جناب اتھے کی ہویا پھر کنج ہویا. وہ کہندے کنٹینر اتھے کھڑ کے کچھ بندے اپنی سیلفیاں بنا رہے سن. انہاں دی خاکاں بھی نہیں ملی ہیں. ہر جگہ سیلفیاں نہیں بنانیاں چاہیے. ہاں
کیوں جی؟ ہاں یہ بندے کو خیال کرنا چاہیے. آپ کوئی ایکسیڈنٹ ہوئے ہوئے تو لوگ فلمیں بنا رہے ہوندے یہ تیرے نال ہوندا تو فلمیں اس ویلے کوئی فلمیں بنانے دا ٹائم ہے یا کسی مسلمان دی مدد کرنے دا ٹائم؟ لوگ جل رہے ہوندے تو لوگ موویاں بنا رہے ہوندے انہاں نوں بچاؤ جڑے جل رہے ہیں مسکین. فوٹو دا چسکا کیسا ہے مسلمان جل رہا یہ اودیاں تصویراں بنا رہا یہ نہیں یہ منہ پانی پان. اور رسول اللہ دا دین ہے. جنگ یرموک کے حضرت اکرمہ بن ابی جال زخمی ہو کے ڈٹے پھر انہاں دے بھائی پتر ڈٹے عمر بن اکرمہ پھر انہاں دے چاچے ڈٹے حضرت ہشام جو حضرت حارث بن ہشام ڈٹے پھر ایک اور صحابی 7 صحابہ ڈے پے زخمی. ایک نے کہا میں نے پانی چاہیے تے دوسرے جو فلموں دا دور ہوندا تو انہوں نے پھر کہا سی بھئی پانی کیویں پہ منگدا اور صحابی گئے انہوں نے بھج کے پانی حضرت اکرمہ نو پلایا این کر کے منہ کیتا تے انہوں نے بیٹے کہا میں نو پلاؤ انہوں نے کہا میں نو چھڈو انہوں نے پلاؤ. اللہ اکبر. 7 صحابہ نے پانی منگیا تے ہر ایک نے کہا اگے پلاؤ. میں جس اسلام دیاں گلاں کردا او جاندے جاندے بھی چوری نہیں کرن دیندا. بے شک. کیوں جی؟ بے شک. اوتھے بھاولپور شرکی احمد پور شرکیہ وچ لوگ گھروں بوتلاں لے کے نس پے کولر لے کے نس پے پیٹرول چوری کر تے پیٹرول بھی اتھی رہا گڈیاں بھی اتھی رہیاں آپو بھی جل گئے 1-2 لیٹراں دی خاطر. میں جس اسلام دیاں گلاں کرنا وہ ادھار بھی نہیں چکتا. کیوں جی؟ صحابہ نو بھوک لگی میدان خندق کے صحابہ نے کہا حضور یہودیاں کو دانے لے لو. نہ حضور نے فرمایا روٹی کوئی نہیں صحابہ پتھر بن لے. سبحان اللہ. حضور نے 2 بن لے. میں جس اسلام دیاں گلاں کرنا نا وہ اسلام ہو رہے اور 2 پکوڑیاں تے سموسیاں دی خاطر جانا نہیں دواندا. بے شک. 200 میں نے وہ بندے کہندے سن 1000 بندہ جلیا. چلو 1000 نہ بھی جلے ہوئے لوگوں مبالغہ کیتا تے 500 بندہ تو جل گیا. حضرت اے 500 بندہ جلیا تو پھر انہوں نے پرواہ کوئی نہیں. کہندے یہ سب جہالت کی وجہ ہے. ساڈا پنجاب دا وہ جڑا ہے بڑا وہ کہندا ہے یہ جہالت کی وجہ ہے کرپشن کی وجہ ہے ناخواندگی کی وجہ ہے. یہ میں کہا جی 33 سال تو تانوں دوواں بھراواں نوں لٹدیاں ہو گئے. بے شک. اے تسی اے بیان کینوں جاری کر رہے ہو بادشاہ؟ حضرت عمر کو ایک رسی دے بارے پوچھا گیا. اللہ اکبر. حضرت عمر دے زمانے ایک رسی گم ہو گئی بیت المال دی قوم خزانے دی تے جدوں آپ دنیا تو چلے گئے نا تے بعد آپ دے بیٹے حضرت عبداللہ بن عمر 1 سال دعا منگتے رہے یا اللہ میرا ابا عمر وکھا یا اللہ میرا ابا عمر وکھا. سال تو بعد عبداللہ بن عمر آپ دے بیٹے کہندے میں اپنے ابا جی نو ویکھیا تے پسینہ پسینہ ہوئے ہوئے. میں کہا ابا جی خیر ہے؟ فرمایا پترا بس او دا فضل ہی سی تیرا ابا جی بچ گئے. نے کہا کی ہویا؟ فرمایا میرے کو رسی دے بارے پوچھا گیا اور رسی کدھر گئی؟ نہ چوری ہوئی تے نہ بددھیانتی ہوئی. انہوں نے کہا بس منتقل کر دیا مال رسی ڈائے پئی تے میں نے رب نے پوچھا تیرے ہوندے رسی گم کیوں ہوئی؟ اللہ اکبر. تے جنہ دے دور 500 بندہ جل جائے. حضرت عمر دے زمانے بھی زلزلہ آیا لیکن جتھے تک نعرہ لگتا ہے نا مولوی اتھے تک بیان کر دیں اگے نہیں بیان کرتے. نعرے تکبیر جب ہو جائے کہتے بس ساری تقریر دے پیسے پورے ہو گئے. حضرت عمر دے زمانے زلزلہ آیا اتھے تک مولوی بیان کرنے نا کہ آپ نے ڈنڈا ماریا تے زمین رک گئی اگے نہیں بیان کرتے. آپ دی نو عبداللہ بن عمر دی بیوی حضرت صفیہ وہ فرماندیاں پھر جدو صبح ہوئی تو حضرت عمر سارے اہل مدینہ نو جمع کیتا. آپ نے خطبہ دیتا تو خطبہ دے کے فرمایا ما حاضا ما اسرا ما حدثتم. فرمایا لوگو دسو کیڑا کرتوت کیتا تو سب مدینے دی دھرتی ہوتے کہ مدینے دی دھرتی ہلی پہ انہاں کو کوئی نہیں پوچھتا ہو تسا کیڑا کرتوت کیتا ہوئے 500 بندے جل گئے. اسی گل کریے تو کہنے مولانا سیاست بیان کر رہے. میں کہا بندے جلدے رہن کنٹینر تے جی ٹینکر جلدے رہن مولوی کہے جناب تے مسیح ٹی ویاں تے بیٹھ کے تے جناب چونکہ ایسے تھا تو پھر چونکہ ایسے تھا تو چونکہ ایسے تھا. چوں نال اسلام بیان نہیں ہوندا. ہاں جی چوں نال اسلام بیان نہیں ہوندا. ہاں جی جدے وچ نہ پتھر لگے اسلام وچ نہ ہتھ کڑی لگے نہ مقدمہ کٹیا جائے ہووے عاشق رسول ہی رہے بندہ. این تے میں نہیں پڑھیا. ہاں جی 70 زخم لگے میدان عہد حضرت طلحہ نو این کر 70 زخم ایتھے ساری تسی عاشق رسول ہو. تو جدوں کبھی آؤ باہر آؤ تو کہندے نہیں اسی میں نماز پڑھ کے ہن سون لگا ہن حضور دی عزت واسطے میرے کو ٹائم ہی کوئی. تساں جے کوئی ٹائم دیتے ہوندے تو حضور دے خاکے کافراں بنانے سن. بعض اٹھو بس تاریخ لبیک یا رسول اللہ دا ہن ساتھ دیو انشاءاللہ. توجہ توجہ توجہ
ਤੁਸੀਂ ਸਾਥ ਦਾ ਇਹ ਮਤਲਬ ਨਹੀਂ ਮੈਂ ਤੁਸੀਂ ਹੁਣ ਸਾਡੇ ਸਾਹਮਣੇ ਨਾਰੇ ਲਾਓ। ਸਾਥ ਦਾ ਮਤਲਬ ਇਹ ਵੇ ਕਿ ਦਿਲੋਂ ਹਜ਼ੂਰ ਦੇ دین ਨੂੰ ਕਹੋ ਬਸ ਭਾਈ ਬਸ ਬਸ ਭਾਈ ਬਸ। ਤੁਹਾਡੇ ਕਰਤੂਤਾਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਲੋਕ ਜ਼ਿੰਦੇ। ਮੈਨੂੰ ਉੱਥੇ ਉਹਨਾਂ ਨੇ ਦੱਸਿਆ, ਉਹ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਮੈਂ ਜਿਸ ਦਿਨ ਗਿਆ ਨਾ, ਉਹ ਕਹਿਣ ਲੱਗੇ ਅੱਜ ਅਸੀਂ ਇੱਕ ਲਾਸ਼ ਉਤਾਰੀ। ਉਹ ਭਾਈ ਆਮ ਤੋਂ ਇੱਕ ਬੰਦਾ ਆਮ ਉਤਾਰ ਰਹੇ ਸੀ, ਉਹ ਅੱਗ ਉਹਨੂੰ ਉੱਥੇ ਜਾ ਪਈ, ਦਰਖਤ ਉੱਤੇ ਜਾ ਪਈ। ਕਹਿੰਦੇ ਸਾਨੂੰ ਤਾਂ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ ਸੀ, ਉਹ ਵਿੱਚ ਹੀ ਫਸਾ ਰਿਹਾ बेचारा। ਹੁਣ ਬਦਬੂ ਭਾਈ ਆਈ ਤੇ ਅੱਜ ਉਤਾਰ ਕੇ ਤੇ ਉਹਨੂੰ ਦਫਨ ਕਰਕੇ ਆਏ। ਉਹ ਬੜਾ ਡਾਡਾ ਹੈ, ਆਮ ਉਤਾਰਦੇ ਵੀ ਅੱਗ ਭੇਜ ਦਿੰਦਾ। ਇੱਕ ਬੰਦਾ ਖੇਤਾਂ 'ਚ ਪਤਾ ਨਹੀਂ ਕੋਈ ਬਹੁਤ ਦੂਰ ਜਾ ਰਿਹਾ ਸੀ, ਉਹਨੂੰ ਪਿੱਛੋਂ ਜਾ ਨੌਜਵਾਨ ਨੂੰ ਅੱਗ ਪਈ, ਉਹ ਪਿਛਲੇ ਹਿੱਸਾ ਉਹਦਾ ਜਲ ਗਿਆ। ਇਹ ਤੁਸੀਂ ਕਦੀ ਸੋਚੀਆਂ ਨੇ ਗੱਲਾਂ? ਕਿਉਂ ਨਾ ਕਦੀ ਸੋਚੇ ਸੀ ਸਾਨੂੰ ਅੱਗਾਂ ਇੰਜ ਪੈ ਜਾਣੀਆਂ? ਉਹ ਬਹੁਤ ਡਾਡਾ ਹੈ। ਤੁਸੀਂ ਹੁਣ ਲਬੈਕ ਦੇ ਜਿਹੜੇ ਨਾਰੇ ਲਾ ਰਹੇ ਹੋ ਨਾ, ਇਹਦੇ ਨਾਲ ਬਰਕਤ ਆਣੀਆਂ ਇੰਸ਼ਾਅੱਲਾ, ਇਹਦੇ ਨਾਲ ਬਰਕਤ ਆਣੀਆਂ ਇੰਸ਼ਾਅੱਲਾ। ਜਦੋਂ ਰਸੂਲullah ਦਾ ਨਾਂ ਆ ਜਾ ਯਾਰ, ਓਏ ਇਹ ਤੇ ਨਾ ਹੋਏ ਵੇ ਜੱਲਾ ਕੁੱਤਾ ਵੀ ਸਮਝਦਾ ਇਸ ਨਾਂ ਨੂੰ। ਹਾਂ ਜੀ, ਕਿਉਂ ਜੀ? اور میں آکھا جنہ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ تے سپیکرہ تے پرچہ کٹیا، وہ جی مولوی کی کر رہے سی؟ کہنا جی وہ سلام پڑھ رہے سی، وہ نہیں سمجھے وہ کدا نام لے رہے سی، انہیں جا کے پرچہ کٹ دیتا، سپیکر کا ناجائز استعمال ہو رہا تھا۔ میں اس جھلے کتے کو پوچھا تو کیا کیتا ہے جدوں حضور دا نام آیا؟ کیوں جی؟ جھلے کتے نال بھی بندہ بدتر ہوئے تے کہے میں ہے مسلمان ہاں، داسا حضور دا درود و سلام پڑھے جا رہے ہوئے تے تو دے تے پرچہ کٹ دے میں تے قبر وچ کی کہے گا حضور دا انہاں دے بارے کی کہنا؟ وہ کہنا میں انہاں دے نام دے تے پرچہ کٹدا رہا بس۔ یعنی حیا ہی مک گئی۔ اے حضور تے درود پڑھنا کوئی ناجائز ہے؟ سبھی کا درسو جی جدوں دا پاکستان بنیا خزانے دا استعمال صاحب صحیح ہو رہا، ایک ساڑھے سپیکر ہیں جنہاں دا استعمال ناجائز ہویا۔ کتنے بندے مرن جی تواڈے سے علاقے درود و سلام پڑھنے نال؟ مولوی دی تقریر نہ کتنے بندے قتل ہوئے؟ دسو یار، تے خزانہ کنے کنے لوٹیا؟ پھر خزانے دا جائز استعمال ہے تے سپیکراں دا اتنا ناجائز استعمال ہو گیا۔ لو جی میں جھلے کتے کو پوچھ دیا بھائی تو دس بھائی کی ہویا؟ امام کہتے ہیں کتا ہو گیا جھلا۔ قریب تو ایک کافر گزریا ذمی ہے جی میں ساڑھے ملک کی عیسائی رہندے، عیسائی بن کے رہاں، سانو کوئی پریشانی نہیں، بے شک جھاڑو دین جو مرضی کریں سانو کوئی پریشانی۔ عیسائی بن کے رہے، یہودی بن کے رہے، سکھ بن کے رہے، ہندو بن کے رہے، توجہ اے روان سانو کوئی پریشانی نہیں، مسلمان بن کے رہے۔ ایک گل میں مسئلے دی اس واسطے کرنے لگا، لوگ ہمیشہ بک بک کر دیں حضور دے بارے جڑا کوئی گل کرے وہ مسلمان ہوئے یا غیر مسلم ہوئے، پھر او دے زندہ رہن دا حق مک جاتا۔ اس مسئلے دی توجہ، اس مسئلے دی حساسیت اور نزاکت نو سمجھا جائے۔ اسی اے دن رات گل کر رہے ہیں، اس حضور دی عزت تے ناموس دے مسئلے دی حساسیت اور نزاکت نو سمجھا جائے۔ اے ہن اگلے گل کرن لگا ادھر تانوں غزوہ احد دے متعلق۔ حضرت سعد بن ربیع، حضرت عباس نے خط لکھیا رسول اللہ نو کہ بھائی میرے آقا مسجد قباء تشریف لے گئے۔ حضرت عباس نے ایک بندے نو پیسے دیتے مکہ مکرمہ تو اجے مکہ فتح نہیں ہویا، انہاں کیا جاؤ کہ حضور نو خط دیو کہ مکے والے بڑا لشکر لے کے آ رہے ہیں، حضور تیاری کرو۔ وہ قاصد مدینہ منورہ آیا، پوچھا رسول اللہ کتھے؟ صحابہ نے کہا حضور تے مسجد قباء تشریف لے گئے۔ وہ قاصد دوڑدا اتھے گیا تے حضور نماز ادا فرما کے تے مسجد قباء تو باہر تشریف لے آ رہے، انہیں دروازے اتنے حضرت عباس دا خط دیتا تے حضور نے جدو فرمایا انہوں ویکھو تے جس صحابی نو فرمایا نا ویکھو تے انہوں دا رنگ فک ہو گیا، حضور نے فرمایا انہوں بند کر دو، ایتھے نہیں پڑھنا مجمع چے خط۔ حضور حضرت سعد بن ربیع نو فرمایا کہ تواڈے گھر کوئی بندہ تو کوئی نہیں؟ عرض کیتی کوئی نہیں۔ حضور فرمایا چلو انہاں دے گھر۔ جدو اندر گئے تے حضور نے فرمایا بھی ہن خط پڑھو۔ خط وچ لکھیا سی حضور 3000 بندہ لے کے آ رہے ہیں تے بڑے تیاری نال آ رہے ہیں تے بڑا حساس مسئلہ ہے، تسی تیاری کرو۔ جدو یہ خط پڑھیا گیا نا تے حضور نے فرمایا دسنا کسی نو نہیں، اے نہیں کسی نو دسنا۔ جدو حضور انہاں دے گھروں نکلے نا گھوڑے ہوتے سوار ہو کے تے سعد بن ربیع دی بیوی آ گئی، حضرت سعد بن ربیع۔ انہیں کہا حضور تو اڑنا کی گلاں کر رہے سن، تینوں کی ہے؟ انہیں کہا میں سن لیا جڑا حضور تو اڑنا گل کی۔ اگلی گل بڑی عجیب ہے صاحب، انہیں اپنی بیوی نے نا گھروں باہر کٹیا، نال پکڑ لیا، انہیں کہا چل رسول اللہ کو۔
جے گل بار تو کٹ چتی تے مینوں رسول اللہ نے پوچھ لیا ساتھ میرا راز نہیں رکھیا تے میرا بچنا کہ چل حضور کو میں جا کے دساں گا، حضور نے سن لئی، کل مدینے کوئی گل پھیل جائے تو حضور مینوں معاف کر دیں۔ کیوں جی لوگ کہتے ہیں فلاں کی عزت ہے، فلاں کی عزت ہے، یہ ساری عزتیں بعد میں ہیں۔ ہاں ہوتے کہاں خلیل و بنا کعبہ و منا، لولاک والے صاحبی سب تیرے گھر کی ہے، اور مولا علی نے واری تیری نیند پر نماز، اور وہ بھی اثر جو سب سے اعلیٰ خطر کی ہے، بلکہ صدیق غار میں جان ان پہ دے چکے، اور حفظ جان تو جان فروز غرم کی ہے۔ ہاں تو نے انہیں جان دی، انہیں پھیر دی نماز، پر وہ تو کر چکے تھے جو کرنی بشر کی ہے۔ ثابت ہوا کہ جملہ فرائض سارے فرائض تھلے حضور دی عزت دا مسئلہ سب تو اتے کائنات۔ ایتھو پکڑ کے اپنی بیوی نو حضور تشریف لے جا رہے سن، حضور نے گھوڑا روک دیتا، فرمایا ساتھ کیا ہو گیا؟ عرض کی حضور آپ نے فرمایا تھا یہ خط کسی کو بتانا نہیں ہے، لیکن میری بیوی نے سن لیا، میں اس کو لایا ہوں، اس کی سزا بھی فرمائے اور مجھے بھی معاف کریں۔ حضور نے فرمایا اس کو چھوڑ دو، معاف کر دو، جانے دو اس کو۔ بس اتنی بات۔ سعد بن ربیع کی دو بیٹیاں ہیں، میدان احد حضرت زید بن ثابت کہتے ہیں فبعثنی رسول اللہ یوم احد لطلب سعد بن ربیع، میدان احد وچ رسول اللہ نے فرمایا سعد بن ربیع دی خبر کون لے کے آوے گا؟ تو میرے آقا نے فرمایا کہ اگر ان رأیتہ جے تیری ملاقات ہو جائے سعد بن ربیع نہ تے فاقرئ من السلام، انہوں میرا سلام دے بھی تے وَقُلْ لَهُ كَيْفَ تَجِدُكَ، نال پوچھی سناؤ کی حال ہے؟ تے حضرت زید بن ثابت کہتے ہیں فَأَصَبْتُ وَهُوَ فِي آخِرِ رَمَقٍ وَبِهِ سَبْعُونَ ضَرْبَةً مَا بَيْنَ طَانَةٍ بِرُمْحٍ أَوْ ضَرْبَةٍ بِسَيْفٍ أَوْ رِمْيَةٍ بِسَهْمٍ، فرماندے میں پہنچا تے سعد بن ربیع آخری سانس لے رہے، انجے نہیں لے رہے، 70 زخم لگے ہوئے سن، کدے کدے تلوار تے تیر تے نیزیاں دے، اللہ اکبر، 70 ضربہ، 70 زخم لگے ہوئے سعد بن ربیع نو تے آخری سانس لے رہے، تے میں فقل تو میں کہ صاحب میں نو رسول اللہ نے بھیجا ان انظر الیک ام فی الاحیاء انت فی الاموات، میں نو حضور نے بھیجا ویکھ کیا ہو سعد زندہ وچ یا شہیدہ وچ، تے تسی دسو؟ فرمایا فقال انا فی الاموات، فرمایا یار زندگی تو کوئی نہیں، آخری سانس لے رہے ہیں۔ تو ہن اگلی گل کہ ذرا سننا، اے نہیں کہ میریاں 2 دھیاں رہ گئیاں خیال کرنا، میرے بچیاں دا خیال کرنا، اسی یہ کہتے ہیں مولی خادم ناموس رسالت تے ہر ویلے گل کے کرنا، میں کہو 70 زخم کوئی نہیں لگے ہوئے تے روح کوئی نہیں نکل رہی۔ سنو سعد بن ربیع گل کی تھی، فرمایا کہ ابلغ رسول اللہ عن السلام، جا کے حضور دی بارگاہ وچ میرا سلام پیش کرنا۔ اے نہیں یہ بھی نال کہنا میں اتنے زخم لگ گئے، ہاں جی سلام پیش کرنا تے پھر گل کی کرنا، جزاک اللہ عنا خیرا ما جزا نبی عن امت ہی، حضور آدم علیہ السلام تو لے کے جناب عیسیٰ تک اللہ نے جس نبی نو امت دی طرفوں بہتر جزا دیتی، اللہ اس نال بھی آپ نو بہتر صلہ عطا فرمایا۔ بے شک کیوں کیسی بات کہنے مولی اور کیا گل کیوں نہیں کرتا؟ میں کہا سعد بن ربیع جانے جانے نہیں کی تھی، مولی خادم نے تو ایک تیر بھی نہیں لگیا۔ اگلی گل کی وَقُلْ لَهُ إِنِّي أَجِدُ رِيحَ الْجَنَّةِ، حضور نے پوچھا زینہ بھائی ان کو پوچھنا بھی کی حال ہے، تے اے نہیں کیا تڑپ رہا ہوں جسم تے چھلی ہو گیا اور ویکھنا رہا، فرمایا جا کے عرض کر لینا نا۔ حضور نے پوچھا کیف تجدک، فرمایا جا کے عرض کرنا۔ سعد بن ربیع کہہ رہا انی اجد ریح الجنت، حضور مجھے یہاں احد میں لیٹے ہوئے جنت کی خوشبو آ رہی ہے، اور 70 زخم لگے ہوئے دنیا تو جان دیا۔ سعد بن ربیع روئے کیوں نہیں؟ کہنے لگا تینوں پتہ نہیں حضور آ گئے، تیری نگاہ ناز سے دونوں مراد آ گئے، تیری نگاہ ناز سے دونوں مراد آ گئے، تیری نگاہ ناز سے دونوں مراد آ گئے، تیری نگاہ ناز سے دونوں مراد
حضورو کیوں جی جنہ دی خاطر جا رہا ہے پھر بھی انہوں نے میں خیال ہے اور گل پھر کوئی نہیں. اقبال کہندا عشق اپنے آپ تو بے قابو ہو گیا جاندے جاندے اے نہیں کیا یار وہ کی بن گیا ساڈے نال او میری بچیاں دا کی بنے گا نا پھر بھی خیال ایک ہوئی ہے جنہ دی وجہ تو 70 زخم کھا دے تے دنیا تو جان دے رہے تھے. حضرت زید فرماندے جی بھٹی چو آندی نا ہوا بھٹی انج آپ دی روح نکل رہی سی یہ گلاں آپ کر رہے سن. تے پھر اگلی گل بڑی ڈاڈی وابلغ قومک عنی السلام فرمایا حضور دی بارگاہ وچ اے عرض کرنی میں جنت دی خوشبو پا رہا تے صحابہ نو میرا پیغام دینا سلام پہلے دینا تے وقل لہم تے نال انہاں نو کہنا ان سعد بن الربیع یقول لکم این یخلص الی رسول اللہ منکم لا عذر لکم عند اللہ ان یخلص الی رسول اللہ ومنکم عین تطرف. صحابہ نو یہ کہنا کہ تواڈے وچ ایک بندہ بھی زندہ ہویا تے حضور نو دکھ پہنچ گیا تے اللہ اودی معذرت بھی قبول نہیں کرے گا. تو موجود سی تیرے ہوندے میرے نبی نو دکھ کیوں ہویا. ثم لم یبرح ان ماتا آخری گل آپ نے کی تھی. اس تو بعد حضرت زید بن ثابت فرمانے نا آپ دی روح پرواز کر گئی. دسو بھولے نہ مرتے مرتے آداب کوئے جانا. دنیا تو جاندے جاندے بھی صحابی نے ایک کوئی گل کی تھی اے محبوبہ دا خیال کرنا انہاں دی عزت دا خیال کرنا انہاں دی آبرو دا خیال کرنا تے تو اسی گل کری ہے مولوی صاحب نو اور تقریر نہیں آندی تقریر تو جے جی مرضی سن میرے کو کیوں جی ہاں جی لیکن اس تو وڈی کیڑی تقریر ہے اے تے 70 زخم لگے ہون تے تاویں گل ایک ہے تے حضرت اے تے دنیا تو چلے گئے نا تے حضرت طلحہ نو 70 لگے ہوئے تے سر پھٹیا ہویا تے ہاتھ شل ہو گیا حضور دے انج دفاع کردیاں ہاتھ دا گوشت اٹھ گیا تے ہوش آئی تو پھر اے نہیں کیا میں بچنا بھی ہے کہ نہیں او پانی چھڑ گیا صدیق اکبر نے اے زید بن ثابتن جنہ قرآن جمع کیتا اے جنہ پہلی انہاں کو روایت ہے دوسری ان روایت سیدنا صدیق اکبر کوڑے فرماندے جدو حضرت طلحہ ڈھے پہ نا بے ہوش ہو کے حضور نے میں نے فرمایا کہ جا کے طلحہ دے منہ تے پانی چھڑکو تے جدو ہوش آئی حضرت طلحہ نو تے نہ انہاں 70 زخم ویکھے نہ سر پھٹیا ویکھیا نہ بازو شل ہوندا ویکھیا ایکو گل کیتی ما فعل رسول اللہ اور دسو جی حضور کا کی حال ہے. حضرت صدیق اکبر فرمان لگے الحمدللہ حضور تو خیریت سے ہے. فرمایا کل مصیبت بعدہ جلل فرمایا جب حضور ٹھیک ہے دن زخموں کی کیا حیثیت ہے چھوڑو بہت بات تیری نگاہ ناز سے دونوں مراد میرے آقا و مولا ٹیلے کے اوپر تشریف لے جانے لگے میدان احد میں کافر نیچے سے پھر ارادے کر رہے تھے کہ حضور پر حملہ کیا جائے 70 مرتبہ کافروں نے تلوار سے حضور پر حملہ کیا ہے میدان احد 70 مرتبہ. تو بتا بھائی آج کافر سویا ہوا ہے. مودی دی تصویر ویکھی جی جڑا اسرائیل گیا تو مرزائی وہ جڑا انہاں دا اوتھے مرزائی ہے انہوں کیویں ہس ہس کے مل رہا بڑی گرم جوشی نال مل رہا کہ اسی ہندو تے مرزائی مل کے پاکستان نو نقصان پہنچانا ہے. پتر آؤ تے صحیح گاں دا موتر پین والا ہندو اور مرزائی نو مل کے خوش ہو رہا ہم پاکستان کو ایسے کریں گے. پتر ادھر نگاہ تے کرو ایتھے غزنوی دے وارث بیٹھے پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا پاکستان کا مطلب کیا پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا. اب پاکستان کے پاس غزنوی میزائل بھی ہے بچہ ہاں یہاں شہاب الدین محمد غوری کے وارث یہاں ہیں ہاں سمجھ آئی بات ہاں شہاب الدین غوری وہ بھی میزائل ہمارے پاس ہے عبدالی بھی ہے شاہین بھی ہے تے خطف حضور دی تلوار مبارک دا نام ہے تے اس مبارک نام تے 9 بڑے ہوئے میزائل پتر اور بھی ہیں تے سادے کو خالد ٹینک بھی ہے تے درار ٹینک بھی ہے. تسی دو میں ہس رہے ہو ذرا منہ تے کرو دسو جی تسی اپنے ایمان نہ دسو تواڈے وچ میرے تسی دا نیک ہو میرے جا بندہ مودی سامنے آوے تے
گجرات مسلمانوں نے جنہیں نے ظلم کیتا، میرے کو کتاب موجود ہے، اور راتی بندہ تصویراں ویکھے تے راتی نیند نہیں آندی بندہ۔ اے وزیر اعظم بنن تو پہلے ایک گاں دا موتر پین والا ہندو انہیں گجرات جڑا ہندوستان ہے گجرات مسلمانوں نو جلایا، انہاں دیاں کھوپڑیاں تو جڑے مغز کٹے ڈھیر لگے نو او بندہ ویکھ کے نہیں سو سکدا۔ دسو تواڈے جے میرے جا بندہ جے سامنے مودی آوے تے اسی او دا ڈھڈ نہیں پھاڑ دینا انشاءاللہ۔ کیوں جی؟ انہوں ویکھ کے جڑا ہس رہا ہوئے پھر دسو کون ہے تے او دنا گرم جوشی نال کر رہا ہوئے کہ تو بھی مسلمانوں دا قاتل ہے تے میں مسلمانوں دے نبی دی ختم نبوت نو نہیں مندا۔ کیوں جی؟ تے مڑ کے ایتھے جناب ساڑیاں ایجنسیاں مولی صاحب آپ مرزائیوں کے خلاف تقریر کرتے ہیں، ساری ایجنسیاں وہ تقریر کوڑ رکھن تو نہیں یار کیا کرتے ہو؟ حضور کی بات کرو یار کیا کرتے ہو؟ انہاں دے وچ تذکرے لے آ کے تسی اپنی تقریر خراب کرنا، انہاں دے ویسے ہی لانتا پئیاں۔ مودی تے مرزائی دوویں کیوں ہس رہے ہیں؟ کیڑی گل تے ہس رہے ہیں؟ جی میں دسو، شرم ہی انہاں نوں کوئی نہیں؟ مڑ کے جناب کہندے ہیں صاحب آپ کیا تقریریں کرتے ہیں؟ یہ کیا تانوں اتنی سمجھ کوئی نہیں؟ تسی ملک دے جڑے تھے بیٹھے ہوئے ایجنسیاں والے مڑ کے مولویاں نے کہندے ہیں مولوی صاحب تسی تقریر نہیں جلے اوئے مولوی ہیں جنہاں دی وجہ تو نظریہ پاکستان زندہ ہے۔ اے مولوی ہیں جڑا قائد اعظم تے اقبال دیاں گلاں کردے ہیں، تسی تو انہاں دا کدی نام ہی نہیں لیا بابے۔ اے مولوی خادم ہی ہے جڑا کہندا اقبال کلندر لاہوری، درویش لاہوری، مصور پاکستان، عاشق رسول، فناف، اے میں ہی گلاں کرنا۔ کیوں جی؟ میں ہی اقبال نو کہنا اس تو بڑا کہو اقبال کہا اقبال نے شیخ حرم سے تہے محراب مسجد سو گیا کون، ندا مسجد کی دیواروں سے آئی فرنگی بت کدے میں کھو گیا۔ کیوں جی؟ با خدا در پردہ گویم بات گویم آشکار یا رسول اللہ پنہا تو پیدا ایمان۔ اقبال کہتا یا رسول اللہ اللہ سے تو پردے میں بات کرتا ہوں، آپ سے آپ نے سامنے بات کرتا۔ کیوں جی؟ آمنے سامنے کیسے بات؟ اقبال یہ بات کرتا ہے چون بنام مصطفیٰ خانم درود از خجالت آدمی گردت وجود عشق گوید اے محکوم غیر سینہ تو از بطامہ نند دیر تا ندارت از محمد رنگ و بو از درود خود میالا نام ہو۔ اقبال ہی کہنا جدو میں رسول اللہ تے درود شریف پڑھدا تے میں پانی پانی ہو جانا۔ میں کہا کیوں؟ کہنا عشق رسول کہنا ہوئے لکھاں بت سینے سمائے نو تے درود حضور تے پڑھنا، سارے دیا محبتہ باہر کٹ حضور تے درود پڑھنا ہی، ورنہ سارے دیا محبتہ سینے پا کے حضور تے درود نہ پڑھیا کر تے درود پڑھ کے حضور دا نام نہ میرا کیتا کر۔ ایک کلندر لاہوری ہے ہاں جی کیوں جی؟ ہن تے ہے نا ٹرمپ نو تحفے دین والا، استغفر اللہ۔ ہن جڑا ہے ہن تے ٹرمپ نو 200 ارب دے تحفے دتے، انہاں دے مولوی حامیاں کول پوچھو اسی 2 دیگا میلاد دیاں پکائیے تے کہندو نئے فضول خرچی ہے، اور ٹرمپ نو 200 ارب ڈالر کیوں دیتے؟ اور کتنیاں بے ودیاں تواڑیاں شادیاں ہو سکتی ہیں؟ سانو مڑ کے کہہ دیں جی اتنیاں بے ودیاں شادیاں ہو سکتی ہیں سن جے تسی میلاد دے 2 چاول دیگا دے نہ پکا دے، 2 دیگا دے چاول دے مولویاں نوں ہضم نہ ہوئے تے 200 ارب ڈالر دے انہیں تحفے دیتے ٹرمپ نو کس سلے وچ 400 قرآن دے نسخے بلگرام بیسو تے امریکی فوجیاں جلائے، امریکی پادری قرآن نو پیٹرول وچ رکھ کے جلایا، حضور دے خاکے بنائے، فلماں بنائی، اس لیے دیتے ہیں تسی۔ عافیہ صدیقی دی جناب 86.5 سال قید سنائی اپنی فوج کی حرمت کے لیے کہ وہ کہنے ہیں عافیہ صدیقی فوج ہوتے پسٹل تانیا بڑھی زنانی 86.5 سال قید اس سلے وچ انہوں دیتے نے۔ میں ویسے تو اڑنا تھوڑی جی گل کی تھی، ظاہر بات ہے جس سے محبت ہوئے انہوں دیا نہ دیا حضور دے سامنے تو کھڑا ہونا شرک اور بدعت ہے، یا رسول اللہ کہنا شرک اور بدعت۔ حضور دے سامنے تسی حاجی عمرے والے جاندے ہو اتنے رہتے مولوی کھڑے ہوندے آغا حرام دھکے مار دین قبلہ ہے نا۔ میں کہا اقبال دس ہوئے حضور دی شان کے وے، اقبال کہندا تور موجے از غبار خاناش کعبہ بیت الحرم کا شاناش۔ اقبال کہندا تم تور پہاڑ کی باتیں کرتے ہو، ہمارے آقا و مولا کے گھر جو جھاڑو دیا گیا نا اس سے جو گرد و غبار اڑا تور پہاڑ تو اس کا مقابلہ بھی نہیں کرتا۔ تور موجے از غبار خاناش اور کعبہ بیت الحرم کا شاناش۔ اقبال کہندا کعبے دا کعبہ حضور دا گھر ہے۔ کیوں جی؟ اعلیٰ یہ تو موضوع بدل جانے، ویسے میں تو گل کی اس زمانے دا حکمران ایسی عبدالعزیز، اس زمانے دا ٹرمپ دا یار
असानू अंगूठे नहीं चुमन देंदे ते ट्रंप दे झंडे चुमें तुसी, लेकिन किस्मत की बात है ना। अपने अपनी किस्मत की बात है। हाँ, ये तो हशर को होगा ये मालूम कि जीता कौन और हारा कौन, और हम सुए हशर चलेंगे शाये अबरार के साथ, और काफिला होगा रवां काफिला सालार के साथ। ये तो तैबा की मोहब्बत का असर है, वरना कौन रोता है लिपट कर दरो दीवार के साथ। जब इकबाल, वैसे आज तो इकबाल कोई नहीं गया, लेकिन तसव्वुराती दुनिया च इकबाल रोज़ा रसूल ते पहुंचा। ख्याल राय अदम से इकबाल तेरे दर पे हुआ है हाजिर। वो तसव्वुराती दुनिया च इकबाल उत्थे तां गया, ख्याल राय अदम से इकबाल तेरे दर पे हुआ है हाजिर। हाँ लो जी, इकबाल फिर जब कब ऐन सिर रखा ना, तो अब्दुल अजीज आ गया, कहने लगा मुशरिका तू हुजूर नू सजदा कर देता है। इकबाल फिर खड़ा होकर कहने लगा ओए सुल्तान हिजाजी मन फकीरम, कहने लगा तू सुल्तान जरूर है लेकिन ताजा फकीर नाल वाह पिया। हुण जवाब सुन। इकबाल कहने लगा सुजूदे नीस अब्दुल अजीज ई बरूबा मियां खाक अस करे दोस्त। इकबाल कहने लगा जलिया ये सजदा नहीं। उन्हें कहा फिर की कर रहे हो? उन्हें कहा दरे रसूल ते जेड़ी खाक गिरी ना ओदी पलका नाल सफाई कर रहे हो, होर की कर रहे हो? मैं गल बड़ी लंबा थकिया आ रहा जी। सवेरे भी मैं आया 6 बजे, 3 घंटे सुबह 9 बजे उठ के ते उस वेले फिर जुम्मा पढ़ाया। जुम्मे तो बाद इशा तक तो लोग 10 बजे तक तो मिलते रहे, तो 10 बजे तो बाद मैं नमाज पढ़ी तो तुहाड़े कोल आ गया। क्या जी? हाँ जी, राती मैं गोजरे तो अगे टोबर टेक से तो भी अगे 5 किलोमीटर। हाँ जी, तो मैं सवेरे आया 3 घंटे सिर्फ वजे सुता, रोटी भी अजे खानी है शादी, तुहाड़े कोल आ गया। लम्मियां तकरीरा कोई नहीं होती, बस आखिरी गल तुहाड़े नाल हुजूर नाल प्यार करने आने ऐ 2 नंबरी कोई ना नहीं चलती। हाँ 2 नंबरी इत्थे कोई ना नहीं चलती। तो साहब क्यों जी? मैं इस गल ते मैं तुहानू पहले भी सुनते हो रहा, इस गल ते मैं बड़ा परेशान हो जाना कि 5 टाइम बंदा हुजूर नू वेखे ते फिर मुनाफिक रहे। ए गल का घर जाके भी सोचना, जे 2 नंबरी चलती होंदी ना तो हुजूर नू वेख के किसी मुनाफिक नहीं सी रहना। हाँ सीने में 2 दिल रब रखे कोई नहीं, एक सियासी दिल होवे ते दूसरा मजहबी होवे जी। सियासी तो मेरा ताल्लुक उधर है, कलमा मैं हुजूर का पढ़ता हूँ। जब तो कलमा पढ़ लिया फिर सब कुछ इन्हें जाना इन्हें माना, न रखा गैर से काम, लिल्लाहिल हम्द मैं दुनिया से मुसलमान गया। हाँ इतने फिर दूसरी गल कोई नहीं। आज ले इनकी पनाह। हाँ जिस दिन प्यो भी छड़ के नस जाने ना, ते मामा भी वेख के धियां ते पुत्रां नू नस पैने, मत आज कोई नेकी ना मंग लवे यार। आज जेड़े यार भी वेख के नस पैने, उस दिन रसूलुल्लाह तेरे वास्ते रो पैने। एक कदी तू सोची गल, हुजूर उस दिन गुनाहगारां वास्ते रो पैने, ते जिस दिन रसूलुल्लाह तेरे वास्ते रो पैणगे ते तू आज हुजूर नाल वास्ते अंगूठे चुम्मण तू भी बेजार है। तू फतवे नाल हुजूर नाल प्यार करना है। क़यामत वाले दिन हुजूर ये तो नहीं वेखणगे भाई ये कितना गुनाहगार है, तो क्यों जी? हुजूर फरमाते हैं सबसे पहले कब्र अनवर से मैं बाहर आऊंगा। हुजूर ने फरमाया जब सारी दुनिया अल्लाह की बारगाह में पेश होगी, हुजूर फरमाते हैं क़यादत मेरी होगी। क्यों जी? उतो मेन रोड तो लब्बैक दे नारे साहब साहब दी क़यादत है, तुसी भी फुल सटदे आए हो। सदियां गुजर गईयां, सिर्फ हुजूर दा ना आ जाए तो बंदा इंज होना शुरू हो जाए, सीने फटदे। सदियां गुजर गईयां है गल के नहीं? ऐसे गल तो मोदी ते मिर्ज़ाइयत कट्ठी हो रही। मैं कहा पुत्रो तुसी हो काने दे मनण वाले, ते तुहानू पता होना चाहिए असी मुहम्मद अरबी दे गुलाम हां। तैनू मोदी वेख के तू हसदा ते जिन्हां दे असी काम करने ना उन्हां नू सहाबा समुद्रां नू वेख के कह रहा दे ओए मुहम्मद अरबी दे गुलाम आ गए। क्यों जी? दरिया दजलन के राह दे ओए मुहम्मद अरबी दे गुलाम आ गए। हजरत उमर ने सौटे मारे रुक जाए, उमर जी मौजूद है। क्यों जी? इंज गल है, असी जिन्हां दे गुलाम तुसी सोच भी नहीं सकते। टटुओ काने माने का क्या ताल्लुक है? हाँ हुजूर की बात करो, हुजूर की शान बात करो। मोमबत्तियों या मुझियों या मोमबत्तियों का क्या काम, वो भी कानी मोमबत्ती जिन्हां दा असी करने ना काम धागे आख्या मोम नू दसते सही। हाँ
ਤੁਸੀਂ ਤੇ ਕੋਈ ਅਮਰੀਕਾ ਕੋਲ ਐਡਾ ਲੈਂਦੇ ਹੋ, ਕੋਈ ਫਲਾਣੇ ਕੋਲ, ਕੋਈ ਮੋਦੀ ਦੀਆਂ ਐਡਾ ਲੈਂਦੇ ਹੋ, ਤੇ ਅਸੀਂ ਵੇਖੋ ਇੱਥੇ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਦੇ ਫਕੀਰ ਬਗੈਰ ਗੰਨਾ ਤੋਂ ਬੈਠੇ ਨੇ। ਕਿਉਂ ਜੀ? ਹਾਂ, ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ ਗਲਤ ਫਹਿਮੀ ਹੈ। ਇਹ ਗਰਦਨਾ ਸਿਰਫ ਹਜ਼ੂਰ ਵਾਸਤੇ ਅਸੀਂ ਸਾਰੇ ਰੱਖਿਆ। ਇਹ ਗੱਲ ਇੰਜ ਹੋਣੀ ਹੈ। ਧਾਗੇ ਆਖਿਆ ਮੋਮ ਨੂੰ ਦੱਸ ਤੇ ਸਹੀ, ਲੱਗੀ ਅੱਗ ਮੈਨੂੰ ਸੜਨਾ ਮੈਂ ਐਸੀ ਸੜਦੀ ਤੂੰ ਜਾਂਦੀ। ਮੋਮ ਕਿਉਂ ਸਲੀਮ ਸਮਝਿਓ ਨਾ ਹੀ, ਇੱਥੇ ਜਿੱਤ ਕੀ ਵੀ ਬਾਜ਼ੀ ਹਾਰ ਜਾਈਦਾ ਹੈ। ਜਿਹਨੂੰ ਮਨ ਦੇ ਵਿੱਚ ਵਸਾ ਲਈਏ ਉਹਨੂੰ ਸੇਕ ਵੀ ਲਗੇ ਤੇ ਮਰ ਜਾਏ। ਇਹ ਗੱਲ ਹੈ ਕੀ ਮੁਹम्मद से वफा तू हिंदू मिर्जाई सिख ट्रंप और जितने भी दुनिया के गद्दार पाकिस्तान ते इस्लाम दे हैं उन्होंने पता होना चाहिए। सदियां गुजर गई। हाँ जी, अजय तो हम सारे चीख रहे हैं जी हमारे लीडर के खिलाफ बात हो रही है, GIT हमारे खिलाफ साजिश है। और मैं कहा जी तो तुहाडे होए ही कुछ नहीं। और दसो जिन्हों तुसी फट्टे लाया वो तो इंज गया। और थोड़ा जा तो चलो यार। थोड़ा जा तो चलो ना यार। क्यों जी? और थोड़ा जा तो चलो, अड़जे तो तुहाडे ते आण वालियां हुणे चीख पे हो। अजे तो परवेज मुशर्रफ की तरह खा लिया तो चलिया सी कोर्ट वाल ते दिल इंज पकड़ के बह गया, उत्थों सीधा अस्पताल गया, अस्पतालों सीधा बाहर चला गया। हाँ जी, इंज दिल पकड़ के बह गया। अजे तो उहदे लगी नहीं सजा। जनाब कमांडो ते इंज मुक्यो करदा सी सानू मुड़ मुड़ के, मैं इंज कर दियांगा। ते मैं आख्या जनाब अजे तो तुसीं कोर्ट जाने भी नहीं झल सके हो। मैं इकबाल को पूछा, मैं कहा इकबाल दस होए ओ जर्नल हो के मुल्क दा सदर रहा ते कोर्ट जाने जाने दिल पकड़ बैठा ते मुमताज फंदे दी तरफ इंज इंज क्यों चलिया? कहने लगा तेन पता नहीं दिल से क्यों तवाना मी शवत खाक हम दोषे सुरैया मी शवत। इकबाल कहता इंसान दलेर ही उस वेले होंदा जिस वेले सीने में मोहब्बत रसूल होवे। तो जो मैं सदियां गुजर गई और क़यामत तक इंज रहना है इंशाअल्लाह। इस बर्रे सगीर दो ही बड़े इज्तिमा होए, दो ही बड़े इज्तिमा होए इस बर्रे सगीर। एक इल्मुद्दीन दा जनाजा होया, दूसरा मुमताज कादरी दा जनाजा। हाँ जी, और मैंने उन्होंने दसिया जी करेना नाल खट के ना कबरां कट्ठे बंदे पा छड़न विच DNA टेस्ट लैके ना बाद फिर DNA टेस्ट करांगे कि एक किदी कबर है ते एक किदी कबर है ते एक किदी कबर है। जाने जाने यार बंदा करेना ना कबरां भी वड़ जांदा, सड़ के भी वड़ जांदा ते जनाजे पढ़न वाला भी कबरां खट्टन वाला भी कोई नहीं सी। ते मुमताज कादरी दी जड़ी एम्बुलेंस जा रही सी लोग ओदे भी टायर चुम रहे थे। एवं इकबाल गल नहीं की थी कि मुहम्मद से वफा तूने जाने जाने बंदा एवं भी सड़ जाता तो कबरां दे निशान भी कोई नहीं। DNA टेस्ट होणगे तो फिर कबरां दे निशान बन गए तो लोग एम्बुलेंसा दे टायर भी लोग चुम जाता। लेकिन सिर्फ कायनात वजह एक ही है कि जिन्हें हुजूर नाल वफा की थी, तरखाना दा पुत्र होवे, इल्मुद्दीन लेटिया होवे ते बुढ़े सैयद पीर जमात अली शाह आवन ते इल्मुद्दीन दे पैर चुम के लोग 6 लाख मजमे दियां चीखां कढ़ा देवन। उन्हें कहा शाह जी ये मुंडा तो वेख के भी कुरान नहीं पढ़िया, सैयद हो गए तुसी दे पैर चुमे ते पीर सैयद जमात अली शाह साहब दस गए क़यामत तक इज्जत दी वजह केवे। फरमाओ मैं इस तरखान दे पुत्र दे पैर तां चुमे ने मेरे नाने दी इज्जत दे पैर की मुहम्मद से वफा तूने। उसे दिन नहीं पता, उस दिन फैसला होगी सब्जा साहब, उसे दिन ही फैसला हो गया सी जब 60 लाख बंदे ओदे जनाजे च आ गए। हाँ तुहाडे ते चारपाइयां चुकण वाले कोई नहीं होने। जल्ले होए हो। हाँ क्यों जी, मैनू असी जदों मुमताज कादरी दे घरों चले ना तो मैनू नौजवान आ गए जिन्हां दे सीने फटदे सन। मैनू कहण लगे इजाजत होवे ते एम्बुलेंस चुक लईए मोढियां ते। मैं नहीं कहते मैं कर रस्ते ढाणी ने कह लगे जनाब तुसी जानते दे हो वेखण और मैं कह नहीं। हाँ जी गल विच हो रहे
گل وچ ہو رہے ہاں گل وچ کوئی ہے کائنات حضور نال پیار کرنا ہے بس جدوں رسول اللہ نال تسی پیار کرنا پھر ویکھنا کنج تہاڈیاں مدتاں ہونیاں اے تہاڈے چہرے تے ایویں نور انج لائٹاں سارے دے مار رہا اجے تے انج جڑی صرف اجے انج تار جڑی تے جدوں قیامت نو اعلان ہونا ہے اب حضور تشریف لانے والے ہیں پھر جب حضور آن گے 1,24,000 نبی تے رسول نال ہون گے پھر پیچھے صحابہ ہون گے پھر تابعین ہون گے پھر تبع تابعین ہون گے کیوں جی پھر داتا صاحب جے شیر ہون گے سلطان الہند جے شیر ہون گے کیوں جناب پھر امام ربانی پھر اعلیٰ حضرت بریلوی پھر پیر میر علی شاہ تے تسی تا نیک ہو میرے جائے چور بھی کسی کونے لگے ہونے جڑے پڑھ رہے ہونے آج لے کیوں جی کاش معاشر میں جب ان کی آمد ہو اور بھیجے سب ان کی شوقت پہ لاکھوں سلام مجھ سے خدمت کے کچھ سی کہیں ہاں رضا مصطفیٰ حضور نال پیار کرنا ہے بغیر سوچے سمجھے پیار کرنا ہے بالکل کسی دی گل نہیں مانی اور کہا حضور کی بات سنا آج حضور دے بارے انج انج کر جدو تیری واری آوے تو حضور فرما دے نہیں اپنا ہی ہے قبر تے پول تھی جد ہوسی گزر اس دن پھر پتہ لگنا ہے حضور اس دن پھر آج تو تے کہنا نا پھر اس دن مالکہ تیرے نال پھر وہ تے اتنے کریمن ایک خالی حضرت عمر بن اخطب پانی کڈیا پانی وچوں کک کڈیا اتنا سارا نکا جا عرض کیتی حضور مینوں دیو حضور پانی پین لگے سن نوش فرمان لگے عرض کیتی حضور پیالہ مینوں دیو پیالہ لے کے نکا جا کک کڈیا تے حضور نے اس ویلے دعا ہاتھ چک دیتے اللہم جمع لو یا اللہ انہوں سونا بڑھا خالی کک کڈن والے نو اتنی دعا ملتی تھی تسی جڑے سینے پہ پھاڑ دے دا قیمت کوئی نہیں پڑی یہ دی قیمت دنیا تے بھی پڑنی قبر وچ بھی پڑنی حشر وچ بھی پڑنی آج انشاءاللہ اللہ تعالیٰ مجھے اور آپ کو حضور کی محبت عطا فرمائے بغیر سوچے سمجھے تاریخ لبیک دا ساتھ دیو ساڑا اور اسی پیو دا نعرہ لاندے اسی لبیک دے نعرے دو واری لبیک دا معنی کرو نا دو واری لبیک تو یہ دا معنی ہے حضور میں قیامت تک حاضر ہاں جدو تسی کہندے ہو نا 3 واری لبیک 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 یہ دا معنی ہے حضور جنت بھی خادم حاضر ہے ہاں جی لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا باقی جتنے دنیا دے مسلمان کشمیر افغانستان چیچنیاں بوسنیاں عراق شام یمن برما انہاں مسلمانوں واسطے نعرہ کیے آئی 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 اب لے کے رہیں گے یہ وعدہ ہمارا کشمیر بنے گا اور پاکستان کا مطلب کیا اور دستور ریاست کیا ہوگا